ملاں ڈن ڈن۔ کیہڑا ملاں؟ جیہڑا نبی پاک دی شرع، دین اسلام، تبلیغ پہنچان the face طے کرے۔ میزبان فون کرے، او آکھے جی 25 ربیع الاول 70,000 وچ ڈن کر دیاں؟ کر دیو جی۔ ایہہ جیہڑا ڈن ڈن ہو رہیا نا، ایندا شریعت مصطفیٰ وچ حکم نہیں۔ ایہہ ڈن نہیں کر سکدا۔ کیوں؟ دین عظیم ہی بڑا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ سناواں آپ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ تو آ میرا بھائی، قسم خدا دی اے، ملاں ڈن ڈن، ایہہ رسول خدا دے دین دا دشمن ای۔ اللہ دے رسول فرمایا، العلماء ورثۃ الانبیاء۔ حضور فرمایا ہے، عالم میرے علم دے وارث نے۔ ہن علم والی وراثت جدوں عالم کول آوے، حق بندا وے، ایہہ وی رسول اللہ دا سنت طریقہ ادا فرماوے۔ میدان طائف دے اندر اللہ دے رسول کافراں نوں سدیا، مشرکین مکہ نوں سدیا۔ حضور فرمایا، اے مشرکین مکہ، 40 سالاں دا عرصہ میں تہاڈے اندر گزاریا، دسو میرے اندر کوئی عیب؟ سارے مشرکین مکہ سنے ابو جہل کہن لگے، یا محمد لا عیب، لا عیب، لا عیب۔ سوہنیا، تیرے اندر عیب نہیں، اساں ہمیشہ تیرے اندر سچ ویکھیا، صداقت ویکھی، امانت ویکھی، حیا ویکھیا وے، سچ بولدے ہی ویکھیا وے، فیصل وی بڑا وے۔ اے محمد، جے ساڈی پنچایت وچ نہ بہویں، ساڈی پنچایت پھبدی نہیں۔ ساڈے جھیڑے جھگڑے دا فیصلہ نہ کریں، ساڈے کول فیصلہ ہوندا نہیں۔ رسول خدا فرمایا، اے ابو جہل، مشرکین مکہ، اگر میں محمد تہانوں آکھاں اس پہاڑ دے مگر بڑی فوج لشکر تہاڈے تے حملہ کرن والی، منو گے؟ سارے مشرکین کہن لگے، اے محمد، اسی مناں گے، اساں 40 سال دے اندر اک وی جھوٹ ویکھیا نہیں۔ سوہنے محمد فرمایا، اے مشرکین مکہ، میں محمد تہانوں سدیا وے ایہہ گل کرن دی خاطر، اللہ اک۔ سبحان اللہ۔ ایہہ بت الہ نہیں، الہ اللہ وے۔ میں اللہ دا آخری رسول ہاں۔ بتاں دی پرستش عبادت چھڈ دیو، اللہ نوں اک منو، اللہ دی بارگاہ دے اندر جھک جاؤ، مینوں سچا رسول منو۔ ایہہ گل وی سچی رسول کیتی۔ مکہ دے کافر ڈٹ پئے، پتھر مارے، چہرہ مبارک خون دے نال آلودہ، داڑھی مبارک تر بتر، کرتا مبارک رسول اللہ دا خون دے نال تر بتر، نعلین مقدس رسول اللہ وی، جنوں رب دا عرش ترس جاوے، خون دے نال تر بتر۔ وجہ کی سی؟ دین پہنچایا ہے، کافراں پتھر مارے، صبر فرمایا۔ اللہ دے رسول فرمایا، میں دین سچا پہنچایا اپنی امت تک، میں انہاں کول بدلے دے اندر معاوضہ نہیں منگیا، اجرت نہیں منگی۔ ان اجری الا علی اللہ رب العالمین۔ سوہنے رسول فرمایا، میرا اجر میرے رب العالمین دے کول۔ قرآن ہے یار۔ سبحان اللہ۔ دین پہنچایا رسول۔ سبحان اللہ۔ پتھر کھادے، صبر کیتا۔ سبحان اللہ۔ ہے، اجرت نہیں منگی۔ تے وارث آہدا 90 رکھ۔ ملاں ڈن ڈن۔ نہیں حق بندا، دین قیمتی۔ اس تے مولا حسین دا کربلا ہے۔ 72 دیاں شہادتاں۔ صحابہ وطن چھڈے، گھر بار، رشتہ داریاں، جنہاں دے چلدے کاروبار سن، ختم۔ کوئی حبشہ گئے، کوئی مدینے آ گئے، اولاداں ذبح کرائیاں۔ اے یار، حیا نہیں آیا ملاں ڈن کرے؟ مینوں 15 سال ہو گئے، بحمد اللہ تعالیٰ، میں چور نہیں آں، سجاد نال ہوندا۔ بعض جگہ تے گڈی دا کرایہ وی نہیں پورا دیندے۔ میں آہنا کوئی نہیں، نال میرے بیلی ہوندے نا، آہدے استاد جی رکھو، ٹیکہ لاؤ، چلو نہ 50 دا لاؤ، 20، 30 دا تے لاؤ۔ میں کہا نہیں لاونا۔ سبحان اللہ۔ میں کہا نہیں لاونا، ٹیکہ لاونا ہی نہیں، ڈن ڈن کرنا ہی نہیں۔ تو قسم خدا دی، ایہہ وی اہل سنت واسطے دھبا۔ کیوں؟ جدوں ملاں وک تے آسی نا، او دین نہیں دسدا، اس تعریف کرنی، گھنٹہ پڑھے گا نا، او جناب 45 منٹ تعریف کرے گا، اوندی لیٹنگ دی، اوندے چاولاں دی، چاولاں وچ باداماں دی، وچ رس گلاں دی، نال اوندی پالش کرے گا، 15 منٹ او نبی دا میلاد پڑھے۔ اس آکھنا، ماشاءاللہ، میں چوہدری صاحب نوں ویکھیا، جدوں انہاں میری ڈیٹ لئی ہے نا، میں خواب تکیا ہے، میں نبی دے روضے تے حاضر ہاں، میرے توں پہلے چوہدری گیا کھڑا۔ چوہدری اینے چ خوش ہو، آکھنا میرا 70 گھر آ گیا۔ ایہہ وی دھبہ اہل سنت واسطے۔ جیہڑے حق دے صحیح علماء، 40، 40 سال جنہاں نوں دین پڑھاندے ہو گئے اور عالم بنا کے، دورہ حدیث پڑھا کے کڈھدے بیٹھے، انہاں بیچاراں نوں بچی دی شادی کرنی پئی ہے تے ادھار لے کے۔ تے ڈن ڈن ملاں دو پٹرول پمپ انہیں لا لین، تیسرے دی 2 کروڑ دی جگہ اتھے لبھ رہیا اپنا کچے کھوہ۔ ہاں جی۔ توں تے اتھے معاوضہ لے لیا، اگاں کی لینا؟ کہ میں دین کا خادم ہوں۔ او بھائی، توں دین دا خادم نہیں، توں تے اجرت لے چکا ہے۔ اللہ اکبر۔ تہاڈی تے گل میں ادا کرنی، تساں پہلے ساہ ٹنگ۔ ایہہ وی دھبہ ہے۔ خدارا بدل جاؤ۔ جیہڑا ملا ڈن کرے، سدو ہی نہ۔ اپنے علاقے دا سد۔ ہن تسی ایہہ سدا ہے، الحمدللہ میرا اعلان ہے، میں پوری تقریر وچ خوش رہیا۔ چہرے the what یا کوئی اس طرح دا۔ میں اعلان کیتا، میں کہا یار جیہڑا میں اتھے رہنا، میرا گھر ہے، میں وی میزبان ہاں۔ جو تسی عالم سدو، مینوں سدو، میں اوندا خطاب سننا۔ میں یار عالم آوے تے دوسرا عالم ناراض ہو جاوے، تک بندے ہووے ساڈے مذہب دا۔ نمبر 3، شرابی نعت خوان، داڑھی منے، ڈسکو، گاناں دیاں کٹاں تے انہاں نعتاں بنائیاں، اچی پہاڑی تے جھکی تے پرندے تے ککڑ دے وچ۔ اوہ نعت ہے۔ انڈیا دی گانا ادھروں نکلدا ہے، اے ملنگاں تے او انڈیا والا انہاں دی بڑی آسانی کیتی ہے۔ جوگ بھیرویں کلنگڑا انہاں دس دتا ہے، بس او ادھروں سندے نیں، توں لے پوری کر کے اچی پہاڑی، اے نعت آئی۔ پھر بے ریش چھوٹے بچے جنہاں دا شرع چ مرداں دے سامنے کھلو کے پڑھنا جائز ہی کوئی نہیں بھائی۔ ہاں جی، انہاں دی وی اج 70,000 فیس ہے۔ اور میں گل صرف اشارہ چ کرنا، قوم لوط علیہ السلام دا جیہڑا عمل ہے نا، مرد دا مرد نال گناہ کرنا، اس کم وچ او مبتلا ہوندے۔ اک منڈا آوے نا تے پچھے 50 بندہ انہاں دا پھردا ہوندا ہے، عاشق۔ اور اسی خود اکھیں ویکھنے آں، میں کئی پھڑے۔ ہاں جی، الحمدللہ، میں کئیاں نوں پھڑیا۔ سبحان اللہ۔ اک جناب اس منڈے نوں ہی ٹٹولے کھلا اوہدا اتھوں بازو، میں کہا، چھڈ اینوں۔ کیوں پھڑے اوندا بازو؟ تینوں پتہ لڑکی دا کوئی، چھڈ دے۔ اے اتے پئی ہے ویڈیو۔ اس آکھیا جی میں نمبر لینا۔ میں کہا توں میرا لے، میں تینوں چک مارنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کہا توں میرا لے، بچے دا بازو ٹٹول رہیا توں اج، چھڈ مگر۔ آہ حالت۔ اے وی اہل سنت واسطے دھبہ ہے۔ سمجھ آ رہی ہے؟ سبحان اللہ۔ اور نمبر 4، تلونگڑی نقیب۔ ریوڑی تاں تھوڑا جدید ہے لفظ، پچھاں جائیے اپنے ڈاڈے تلونگڑی رکھیا۔ اے پتہ نہیں کتھوں نکلے۔ ہن میں دعوت دتی ہو گئی یار۔ او شرلی پھٹاکا وچ 20، 20 منٹ اونج سر کھا جاندا، بے تکے اس کلام پڑھنے، تہانوں نہیں پتہ۔ عالم جاندا کہ صحیح پڑھ رہیا کہ غلط پڑھ رہیا۔ سبحان اللہ۔ عالم جاندا یار صحیح پڑھ رہیا کہ غلط پڑھ رہیا۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ انہاں دا وی 50,000 جناب فیس ہے، اتھوں شرلی پھٹاکا بنا، ای پھٹا، ای پھٹا۔ میرا بھائی، یہ چار طبقے اہل سنت دا نقصان۔ مولانا اشرف سیالوی سرگودھے والے بہت جید عالم رو پئے سن۔ انہاں فرمایا جدوں محفل نعتاں شروع، انہاں کہا اہل سنت مذہب ہن ختم ہو جانا۔ اور آئندہ 10 سال آون والا سنی لکھاں چوں ہک لبھنا ہے۔ کیوں؟ کوئی بندہ اتھے دعوے نال نہیں آکھ سکدا کہ حضور میں پنج دیہاڑے مسلسل نعتاں سنی رکھین تے نعتاں سن کے میں پنج وقت دا نمازی ہو گیا۔ اے آکھسن حضور میں ایک عالم دا خطاب سنیا تے اس جدوں مینوں قیامت تے قبر دا تذکرہ کیتا تے اللہ دے احکام دسن، میں عالم دا خطاب سن کے میں پنج وقت دا نمازی۔ سبحان اللہ۔ ساڈے ملک وچ لابی ہیں، این جی اوز نیں، کم کر رہی ہیں تاکہ عالم دا خطاب نہ ہووے۔ محفل نعتاں کراؤ جی، عالم آوے تو انہوں 12، 1 بجے ٹائم دیو، جدوں عوام ستی ہووے، انہاں تک دین نہ پہنچے۔ تو ساؤ دیہاڑا نعت سنی رکھ، نہ تو تو داڑھی رکھیں گا نہ نماز پڑھیں گا۔ یہ تو دین عالم نال ہوسی۔ تو چار عالم سڈ، تین سڈ، انہاں دے ذمے لا۔ آیا تہاڈا موضوع ہے جی، تسی ماحول معاشرے دے جڑے جرم ہن انہاں تے بولو۔ سبحان اللہ۔ یہ کی ہویا؟ جیہڑے ٹھڈوں ناراض او سبحان اللہ۔ جیہڑے اتوں راضی او دب تے۔ ہن میں اپنے موضوع والے پاسے آ رہیا، شان غوث الوریٰ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں تے عمل کرو۔ چھڈ دے۔ میں تینوں لکھ دینا، اگر تیرے کول فیصل آباد والا نعت خواں آ کے نعت پڑھے نا، داڑھی مچھ منا چھلا گنگلو، تیری کوئی محفل قبول نہیں ہونی۔ تیرے پنڈ دا سادہ پڑھن والا، داڑھی شریف والا، او پڑھے چا نعت، میں لکھ دینا، او قبول ہے۔ سبحان اللہ۔ یار، توں اللہ رسول نوں راضی کرن واسطے محفل کر، کی تک بنا تے پروفیشنل۔ اے سارے مولوی نعت خواں نے، ساؤنڈ ماؤنڈ والے پینل بنائی پھردے، پورا پینل ہے۔ مینوں سدیسو، میں کہندا 50 میرا ہے، میرے نعت خواں دا 30 ہے، ساؤنڈ والے دا 20 ہے، تمبو والے دا 40 ہے۔ اے پورا 7 لکھ ہورا مینوں دے، تیرا کم پورا۔ اے ٹھیکے چمدے کھلے نیں گلو۔ بیٹھا کوٹلی، توں میرے کول پہنچ، ٹھیکے چمدے۔